مڑ میرے نبی نے اعلان فرمایا ہے کو دین دی خدمت کرن والا تے عثمان غنی کھڑے ہوئے فرمایا 100 اٹھاں تے جیڑا سامان ہے میں دینا وقت اعلان ہویا عثمان غنی کھڑے ہوئے 200 اٹھاں دا سامان میں دینا پھر حضور نے اعلان فرمایا آپ نے عرض کی 300 اٹھ تے 300 اٹھاں دا سامان میں دینا تے میرے نبی نے فرمایا لے ہون تا قیامت تو جیڑا بھی عمل کرے گا اللہ تینو تیرے عمل دا نقصان نہیں دے گا اے ذہن چو کٹ دے ہو بھائی دین تے لا چھڑیا تے اسا کھانا کی میں حضرت خبیب آپ نے بہت مرتبہ علماء کو سنیا اسی کلمہ پڑھیا حضور دا حضور نو ویکھیا تے جیڑے پھر کوئی نعت خان تاں خطیب تاں اے او نقشہ نہیں بیان کر سکتے با حضور کیویں دے ہائے آپ ہن توجہ کرے ہیں نعت خان ایک ماحول بنا سکتے ہیں نعت خان ایک تصور جہاں دس سکتا ہے لیکن 1450 سال بعد جنہ ویکھے ہے نا وہ پچھلے مریدن دس دے ہے مکھ چند بدر شاہ شانی ہے متھے چمک دی لاٹ نورانی ہے اور ایمانداری نال ساڈے سنیاں دیاں بابیاں ویکھ کے بھی نہیں آکھیا بس ساڈے ورگے ساڈے بابیاں واچ بھی نہیں آکھیا ساڈے ورگے فرمایا نا وہ صورت نو میں جان آکھاں کہ جانے جا جنہ 1450 سال بعد ویکھے ہے نا وہ انج دیاں گلاں کر دے ہے تو جنہ جوڑی اچ بہا کے ویکھے ہے نظر پئی میں آپ نے ایک حدیث پاک عقیدے دی سنائی جاواں حضور نے فرمایا ما باس اللہ نبیا الا حسن الوجہ وحسن الصوت کان نبیکم احسنہم وجہا واحسنہم صوتا میرے نبی فرمایا اللہ جننے نبی گلے نا آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک ہر نبی اپنی امت نالو اپنے قبیلے نالو جتھے جتھے نبی آیا ہے انہاں لوگاں نالو سونا بن کے آیا ہے پر جیڑا دواڈا نبی ہے وہ سارے نبیاں نالو بھی سونا بن کے آیا ہے ان دا مطلب ہے یہ ساڈا نظریہ نہیں ساڈا تے عقیدہ ہے فتویٰ حضور دا ہے بکانا نبی نہیں ہوندا نبی سونا ہوندا ہے یہ کیڑا نبی ہے کلونا جندی اپنی ایک لیٹ کوئی نہیں جیڑا آپ ایک کھو کاڑا ہے وہ اگاں کیڑا فیض ونڈو ہے جس محمد عربی دا سا کلمہ پڑے ہے ان دے سامنے تے آنکھ کڈی ہوئی جاوے تے نبی ہاتھ لا کے دوبارہ جوڑ چھڑ گئے توجہ بخت آپ اپنے ساڑھے چھوڑا تے موبائل لینا ہوئے بامے کام قیمت آڑا ہوئے ڈیزائن سونا پسند کر دیں کوڑے ہو نبی کانا چھوڑ لے آیا بخت تو اڈے آپ اپنے وہ حضور دا چہرہ ویکھیا تے خبیب مسلمان ہو گئے گھر آ کے دسیا تے ماں پہ ہوا دوجی پارٹی آڑا ہو نہ بتیرہ ماریا اے تاریخ پڑھ لو یہ ماریا بندے دین تو ہٹ دے تے بلال تو اگا نہ ہوندا اس ظالم دیا بچیاں ہو جنہاں نو خادم حسین رضوی آئینہ وکھایا نا حضور دی محبت دا او گوڑی جال کے پیچھا نہیں ہٹو تے بلال کیوں میں ہٹ جاندہ اے تو کو شاہی ہو رہے پتہ نہیں اے مقدرہ نے جاشنی لب دیئے اے گوڑیاں نال تے بدوکہ نال ہٹ دی ہوندی نا اخیر غازی عباس تو اگا نہ ٹر دی وہ تے اخیر ہو گئی ہے لیکن اے بہوے چاشنی ٹردی رانیے اس چاشنی یہ بھی کدی نہیں ویکھے اب داڑی آڑا ہے یا داڑی منہ ہے اے جندے دل دا بانڈا صاحب ویکھے نہ ہوندے تے گھر کر جاندی ہے تے کدائی داڑی آڑے نالو داڑی منڈے بازی لے جاندے تے اوتے علامہ اقبال ورگیاں نو آکھنا پوندا ہے شاہ جی اسی گلاں کردے رہے ہاں درخانہ دا چھوڑ بازی لے گیا دے اے بار انہاں نے گلاں کرنی پوندی ہے حضرت خبیب کلمہ پڑھیا انہاں آخرکار کیتا کی انہاں اجمے آندن آخرکار پہنوں ڈرایا 3-4 فون کیتے میں فلانی ایجنسی دا انج ہو جانا ہے یہ ہو جانا ہے آخر انہاں دا کام ہی ہوندا پھاڑ کے اندر آخر انہاں آکھیا با انہاں نے کمرے چ بند کر دیو نہ روٹی جائے نہ پانی جائے کوئی شے نہ جائے 3 دنوں بعد یا تے من جاسی تے یا مڑن جی اللہ دے حوالے انہاں 3 دہاڑے قید اندر رکھیا لیکن اس گل تو نواقف ہے بجن دے نال اس لائیاں نے نا تسی ذوق نال آکھنے سبحان اللہ چلے سٹیری ہوئی
لیکن رپیٹ دے کے رکھے جے اگے ہی تسی ماشاءاللہ واقف ہو ذوق نال کو سبحان اللہ اللہ اکبر میرے سونے نبی دا یار حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ کلمہ حضور دا پڑھے گھر دے کمرے تے سائیاں قید کیتا ہوئے ترائے دیاڑے لگ گئے نہ کھانا جاوے نہ پانی جاوے نہ کھجوراں جان انہاں سمجھیا یا 3 دن بعد مان جاوے گا راضی ہیں پیارے میرے نبی دے صحابہ کی انہیاں قربانیاں دیتیاں انہی کو محبت ہونی چاہیے اسی پہلو میں نیا محلے دار پھر رشتہ دار پھر سیاسی بندہ پھر فلانا بندہ پھر فلانا بندہ پھر اینڈ تیا جواب مل دے قیوم صاحب ہے اسی توڑے نال تے کھلو جانا ہاں لیکن سمجھیا کرو گزارا یعنی دین اللہ ہو جاندہ ہے بطور مثال ہے جیڑا بندہ گل کردہ ہے گل تے تھوڑی ٹھیک ہے پر سمجھیا کرو اندہ کی مطلب ہوندہ ہے اندہ بدین دی خیر ہے محلے داران لوگ گزارا نہیں ہوندہ لیکن نبی دے صحابہ دا فتوہ ہے سارا جہان روس جائے گزارا ہو جاندہ ہے حضور روس جان گزارا نہیں ہوندہ میرے سونے نبی دا صحابی حضرت زید بن حارثہ نکیا ہوندیاں چھوٹا جہا وکدا غلام مکے آیا حضور نو تحفہ ملیا میرے نبی دی بارگاہ جوانی دی دہلیز چڑھیا آپ دے اہل خانہ نو پتہ لگا ساڈا چھور ساڈا لڑکا ساڈا منڈا ساڈا بچہ مکے رہندا ہے چاچا بھی آیا ابا بھی آیا رشتہ دار بھی ہے انہاں حضور دی بارگاہ چرد کیتی سونیا چھور ساڈا ہے اولاد ساڈی ہے ساڈا دل کردا ہے اسی پیچھے واپس لے جائیے میرے نبی نے فرمایا ان دے کولوں پوچھ لو جانا چاہتا ہے لے جاؤ سکا چاچا اپنے بھتیجے کولوں پوچھدا پیا چل پترا تینوں واپس لے جاواں تین تیری ماں یاد کردی پئی ہے بہنا تیرا راہ تکدیاں پیاں نے بیلی تینوں یاد کردے پئے نے حضور دے یار فرمایا چاچا ضرور ہے لیکن ساڈا یار تمنے گزارا نہ ہوگا سکا بھتیجا کہہ رہا ہے چاچا ضرور ہے رشتہ دار ضرور ہے ابا ضرور ہے لیکن ٹر جاؤ میں تہاڈے نال کوئی نہیں جانا اینوں دیش کہندے نے تے قبلہ حضور بابا جی فرماندے ہیں عشق اپنے فیصلے کرنے میں خود بڑا دلیر ہوتا ہے تائیں تے جنگ دا شہزادہ باہو سلطان فرماوندا ہے عشق دی گل اول جیڑا اکلوں دور ہٹاوے قاضی چھوڑے قضائی جاویں جدو عشق تماچا لاوے لوگ ایاڑے متی دے پر عاشق بولنا پاوے مڑن محال اونا دا میرا قابل بہو جنو سونا آپ بلاوے سکا چاچا ہے سکا پیو ہے 25 سال بعد متھے لگے تے حضور دا یار کہہ رہے ہیں
ਸਾਡਾ ਉਹੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਹੈ ਜਿਹੜਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਹੈ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਸਰ ਫਤਿਹ ਸੀ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਉਬੈਦਾ ਬਿਨ ਜਰਾਹ ਨੇ ਮੈਦਾਨ ਬਦਰ ਇੰਜ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਸੱਟਿਆ ਤੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੌਣ ਹੈ? अर्ज की हजूर मेरा सक्का प्यो है। तो मेरे नबी फरमाया प्यो मार छड़ी? फरमाया अब्बा समझ के नहीं मारिया, गरदार समझ के मारे है। खड़ाया गद्दारा नाला हा गुस्ताखल खड़ाया। इनका मतलब है मेरे नबी दे सहाबा दा भी पैगाम आते सारी जिंदगी साडा बाबा भी यही समझाता रहा ना रिश्ते जरूरी ने ना यार जरूरी ने ना रिश्ते जरूरी ने ना यार जरूरी ने ना रिश्ते जरूरी ने ना यार जरूरी ने विच खबर ते बख्शिश ले सरकार जरूरी ने ना दिन ना महीने ते ना साल चमकड़ी ना दिन ना महीने ते ना साल चमकड़ी गल हशर आवेना तेरे लाल चमकड़ी गल हशर आवेना तेरे लाल चमकड़ी ना रिश्ते जरूरी ने ना यार जरूरी ने विच खबर पे बख्शिश ले सरकार जरूरी। आज वक्त जिमें सारी जिंदगी बिल्कुल एक बता दो तकरीर खत्म हो गड्डी ते करोड़ रुपया भी भर छड़िए ना इंज कदी नहीं अपने आप चलती रहे वो तेल शेल मंगती रहती है उनका मोबाइल चेंज करना ही पौंदा है टायर उनके कोई भी शह है ना वो पैसे मंगती रहती है वो पैसे ए हुण मस्जिद अल्लाह दा घर है जुमेरात इनके वास्ते भी मंगने पौंदे ने कि तुहाडे हल कोई नहीं आवाम देती रहती इनका मतलब दीन और लुगा कोई नहीं हो दीन हर दौर च कुर्बानियां मंगदा है तो हुण दीन तुहाडी जान कोई नहीं पिया मंगदा दीन तुहाडे वो माल दे गए वो जाना इन्नियां क दे गए वो माल इन्ने क दे गए वो खून इन्ने क दे गए दीन तुहाडे कोलों होर कुछ नहीं मंगदा सिर्फ दीन ये डिमांड कर रहा है बस साडे नाल ते खड़ो जाओ ना दीने आंदा है बजान दो ना दीने आंदा है घर गड्डी बन के उरा ले आओ तुसी दीन नाल खड़ो जाओ तो बेशक गड्डियां बन के घर ले जाते रहे जिस दौर मुल्क की उन सद्या है जेड़े आंदे डिफाल्ट तो बचाया है ये भी एक दिन नहीं लाना मैं मस्जिद बह के गल कर रहा कुरान जी ना घरों एक रुपया भी दिता हो जरदारी रुपया दिता हो या शरीफ के एक रुपया पल्लियों दिता हो या खान और केड़ा बेचारा दा बीबियां दी कमाई ते बेचारा पड़दा उस देना भी शै की आ जेड़ा किदाइयों गरियां चोरी करके ते जट पा के खुश हुंदा उस मुल्क नूं देना भी छोदे की आ उंदे ते केड़ा गिला है पल्लियों किसे कख नहीं दिता या तुहाडे टैक्स चल रहे हैं या बाहरों मंग पेले आउंदे ईमानदारी नाल दसो जेड़े 6 महीने बाद बाहरों लैके आउंदे अपने वास्ते वो तुहानू पालू नहीं बेहतर उनके कोलों मंग लैने जिंदे दर ते सारा जहान पलदा है यार जेड़ा आप मंगता है सारी दिहाड़ी उजड़ वाले चौक च मंगे
تے واپسی تے انہوں ملک عبدل قیوم اور آکھن 5000 مینوں بھی دے میں گڈی چ تیل پوینا ہے تے کچھ غیرت مند جڑا والے دے بندے ہوئے تو انہاں بندیاں نہ کھڑا نہیں بس شاٹ با تواڈی ایم پی اے شپ لڑن دے بھائی جیڑا آپ شدہ ساری دیہڑی منگدا رہیا انہوں دے کولوں منگدے پئے ہو ان دا مطلب ہے منگتیاں کولوں منگیے تے شرم آوندا ہے منگتیاں کولوں منگیے تے شرم آوندا ہے اس در تو منگیے جتوں ایک واری خیرات ڈھی جائے تے بندہ آپ بادشاہ بن کھڑوندا ہے سن صرف منگنا نہیں آیا ہے نہیں بہت در بند ہو گیا ہے جس دور ملک قحط دا شکار آ نا ملک ڈیفالٹ دا شکار آ تے بندیاں نہ آٹا لبدا ہا نہ بجلی لبدی آئے اولے بھی دین آلے بندے کو ایجنسیاں پوچھ دیاں ہیاں 10 بابا آئینی روٹی لیندہ کدوں ہیں ملک دے حکمران ہاتھ چاہ گیا بس ساڈے کول کوئی شے نہیں ایک ایڈی ساری مسجد دے امام کو بندے پوچھ دے ہیں انہیں پیسے آپ کہاں سے لیتے ہیں تے بابان دا ہاتھ ڈیریاں کڈو تے پکی پینسل نال اکاؤنٹ لکھ لو کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی اینی کے گل دس رہے آج وقت ہے 70 سال ہو گئے حضور دے دین نال کھڑو جاؤ اے چھڑ دیو گلاں پوچھنیاں تسا کی کر لینا ہے اگلے کی کر لینا جے تے تواڈے وال روزانہ کلو گھیو دا ہوندا ہے تے 7 بسم اللہ وقت بندہ وکدا بھی سونا لگدا ہے یار جے تواڈے وال روزانہ 1 کلو آٹے دا آ جاندا تو وقت سانو تانوں چھیڑن دی کوئی لوڑ نہیں وقت اسی بے وقوفاں با تواڈی روزی تے لات مار رہے ہیں جے تواڈے پلیوں چاواں پی کے تواڈا 50,000 لے کے 3,000 منشی دا 7,000 تفتیشی دا 15,000 تھانے دار دا 20,000 محلے دے لمبڑدار دا تے تواڈا چور تواڈے پیسے نال تھانیوں چھوٹا وے اوندا تے سلام بندا ہے تے جس معاشر والے دے فرشتیاں کولوں چھڈنا ہے اوندا کوئی سلام نہیں بندا ساڑھا چور ساڑھے پیسے میں سلوٹ کر دے رہندن ایک تھاکتے نو پہ اصل ہے تسا دور جانا ہے میں اس تو پہنا میں تو مڑے تھی رہنا ہے اللہ آپ دیئے محبتہ اس تو ہٹ کے گل پہ کرنا اونجا الحمدللہ میں پکا تھتا سیاسی مولویاں تے لوہے تروڑ سیاسی مولویاں جی میں آپ امیدوار ایم پی اے دا پیچھے بھی میں درخواست دیتی سی تو انہاں ووٹ نہیں کرائے میری وجہ تو نہیں انجھی انہاں نہیں کرائے تے اس واری موڑ میں آپ خود ایم پی اے اپنے حلقے چ میں آپ الیکشن لڑنا ہے انشاءاللہ جی اللہ نے منظور ہویا تے لیکن اے چھڑ دے ہو اے ووٹاں دا کوئی نہیں تسی سارا جڑا والا کسے بندے نے بھی نہ ووٹ دے ہو نا یہ سڑکاں موڑ بھی بنان گے اگر سڑک ساڑھے ووٹ تے بن دی ہے تو وات ٹول پلازا کا دا اگر میٹر ساڑھے ووٹ تے سان لوا دن وات بل کا دا اگر بجلی ساڑھے ووٹ تے وجہ تو سان دن تو وات بل کا دا اگر موٹر وے ساڑھی خوشحالی واسطے بنی ہے تو وات ایتھو چڑھ دیا لاہور تائیں 500 کیس دا ان دا مطلب ہے الگ الگ محکمنے تے اپنے ساڑھے کلو ٹیکس لا کے اپنا سار رہن یہ سڑکہ نہ بنان تے نہ دی کمائی باندے میٹر لان تے نہ دی کمائی باندے تے ساڑھے بندے تے اس گل تے خوش ہو جاندن مولوی جی ہاں تسی پہنو آ جاندے ہو نا ہون ساڑھی دعا خیر ہو گئی کدے بھائی تیرے امام غزالی آیا اب تیری دعا خیر ہو گئی نہیں موڑ میں ہویا کیا وہ 50 سالاں بعد آیا ساڑھے ابے دا فاتحہ پڑھن آؤندہ ہاس اسن والی گل نہیں مر جان والی گل ہے ان فاتحہ آؤندہ ہی سی اپنے ذہن ویکھ لو سن پیکس مولوی جی ووٹ ضمیر دا ہوندہ میں نہیں ایک فاتح دی مار ہے اسی ضمیر تو نہیں بک دے تو میں کہ راتی جڑا 5,000 تین پہ کے دیا گے وہ ضمیر دا یا تیرے پہ نظیر دا کوڑیا تو سان سمجھے نا فاتحہ پڑھیا ساڑھے پیو دا 50 سالاں بعد ایمانداری نال جیڑا بندہ 50 سالاں بعد تو اڈے پیو دا فاتحہ پڑھ جائے ان دا تے ووٹ بن دے جس کفنایا نہایا دفنایا جنازہ بھی پڑھیا قبر تے بھی صورتاں پڑھیاں کل بھی پڑھیا ساتہ بھی 11واں بھی 40واں بھی سالانہ بھی اس مولوی دا ایک نہیں بنتا اول فاتح تے ووٹ دے ہوئی نا جے فاتح تے بھی دن دے ہو تے وقت بھی تو اڈے حل ساڑھا ڈھیر سارا ادھار ہے یار
ਸਾਡਾ ਜਨਾਜ਼ਾ ਵੀ ਨਹੀਂ ਗਿਣਿਆ ਤੁਸਾਂ। ਹਾਲਾਂਕਿ ਬਾਬਾ ਇੱਕ ਦੇ ਨਹੀਂ ਮਸੀਤੀ ਗਿਆ ਸਾ, ਮੁੜ ਵੀ ਆਗ ਛੱਡਿਆ ਜੰਨਤੁਲ ਫਿਰਦੌਸ ਮੇਂ ਅੱਲਾਹ ਮਕਾਮ ਦੇਣਾ। ਹੋਏ ਹੋਏ ਖੁਦਾ ਦਾ ਨਾਂ ਜੇ ਛੱਡ ਦੇਵੋ ਇਹ ਕੋੜੀਆਂ ਗੱਲਾਂ ਤੇ ਹੁਣ ਫਾਤੇ ਰਹਿ ਗਏ ਵੋਟਾਂ ਵਾਸਤੇ। ਤੂੰ ਕਿਤੇ ਉਹਨੇ ਮੈਂ ਕੰਪੇਨ ਕਰ ਰਿਹਾ ਕੀ ਕਰ ਰਿਹਾ, 3-4 ਫਾਤੇ ਰਹਿੰਦੇ ਸੀ ਤੇ ਮੈਂ ਆਖਿਆ ਵੋਟ ਲੈਣੇ ਆਪਣਾ ਮਿਆਰ ਵੇਖ ਲਓ। ਅਸੀਂ ਤੇ ਫਾਤਿਹਾ ਸੁਣਦੇ ਆ ਭਾਈ ਸਾਲੇ ਸਵਾਬ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਪੜੀਦਾ। ਅਸੀਂ ਤੇ ਸੁਣ ਉਲਾਮਾ ਨੂੰ ਦਲੀਲਾਂ ਦਿੰਦੇ ਆ ਭਾਈ ਅਗਲੇ ਨੂੰ ਸਵਾਬ ਪਹੁੰਚਦਾ ਹੈ। ਇਹ ਤੇ ਸਾਨੂੰ ਕਿਤੇ ਦਲੀਲ ਮਿਲੀ ਨਹੀਂ ਭਾਈ ਪੜੀਏ ਤਾਂ ਵੋਟ ਵੀ ਲੱਭ ਜਾਂਦਾ। ਛੱਡ ਦਿਓ ਦੀਨ ਨਾਲ ਖੱਦਰ। ਇਹ ਯਹੂਦੋਂ ਨਹੀਂ ਸਾਰਾ ਵੀ ਨਹੀਂ ਇਹ ਗੱਲਾਂ ਕਰਦੀਆਂ ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਕਰਦੇ ਹੋ। ਖੁਦ ਅਸੀਂ ਕੰਨਾਂ ਨਾਲ ਸੁਣਨੇ ਆ, ਸਾਡੇ ਬੰਦੇ ਕਹਿ ਰਹੇ ਹੁੰਦੇ ਨੇ ਓਏ ਸਾਡੇ ਨਾਲੋਂ ਤੇ ਅੰਗਰੇਜ਼ ਚੰਗੇ ਹੁੰਦੇ। ਤੂੰ ਅੰਗਰੇਜ਼ ਹੋ ਜਾ, ਤੈਨੂੰ ਕੌਣ ਦੱਸਿਆ ਤੂੰ ਮੁਸਲਮਾਨ ਰਹੋ? ਸਾਨੂੰ ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਦੱਸਿਆ ਚੰਗਾ ਉਹ ਹੀ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਕਲਮਾ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦਾ ਪੜਦਾ ਹੈ। ਅਸੀਂ ਖਲੋਈਏ ਨਾ ਖਲੋਈਏ, ਇਹ ਹਜ਼ਰਾਤ ਨਿਕਲ ਜਾਣ ਜਾਂ ਨਾ ਰਾਣ, ਜਾਂ ਸਾਡੇ ਖਲੋਣ ਨਾਲ ਦੀਨ ਉਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਆ ਜਾਣਾ, ਸਾਡੇ ਨਿਕਲਣ ਨਾਲ ਦੀਨ ਢਹਿ ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਣਾ। ਹਾਂ ਲੇਕਿਨ ਆ ਇਹ ਗੱਲ ਪੱਕੀ ਹੈ, हुजूर ने फरमाया जिंदे नाल मुहब्बत हुई उनदे नाल उठना है। ते जिस घर बल्ले वाली फोटो लाई हुई ना वो मत समझे मैं 11वीं वाले नाल उठना है। जिस घर शेर का निशान लाया वो मत समझे मैं दाता साहब नाल उठना है। मंजर माशर वाले दिहाड़े भी अजीब होना है, किना बल्ले नाल किदई शेरां नाल किदई तीरां नाल। सन साडा बाबा दस गया है हम सूए हश्र चलेंगे। मैं गलत फहमी दूर कर छड़ा, हम नहीं असी नहीं, असी ते बड़े कम अमल बंदे। असा उठना है बाबे नाल ते बाबा सन दस गया है हम सूए हश्र चलेंगे। शाह बरार के साथ काफिला होगा रवा काफिला सालार के साथ। ते तवज्जो तवज्जो जेड़े बंदे आ यब खाना गद देंदे अनपढ़ वाले सवाल छड़ दो, पढ़िया लिखिया साडे छोरां ते सवाल कीता करो। ये आप हुण अद्धे वकील ने, जिन्नी वारी ये फड़ी चुके न तुसां सानू कुथाणे छुड़ाने। मैं क्या जेड़े साडे छोर फजी जाए उन्हां तुहाडा प्यो छुड़ांदा, जे साडे होर शेड्यूल वाले छुट गए तरह दे तुहाडे भी नहीं। साडे छोर ते आप अद्धे वकील ने, ये पर्चा वेख के वेख लेंगे 3 दिन बाद जमानत हो जाएगी। इन्हां नूं सारियां सिक्का दा पता लग गया। कुड़ियां गल्लां छड्ड दिओ, अंजो जण ये तो सियासी नारा है। चलो मान लिया तुहाडी मान लैने भाई यार ये सियासी नारा है। सन वो नारा च दसो जेड़ा क़यामत वाले दे मजहबी मार ने। लब्बैक या रसूल अल्लाह, चलो सियासी हो गया लिख लेने, ताजदार खत्मे नबूवत सियासी हो गया। एक नारा तो तुसां भी दसना ना जेड़ा क़यामत वाले दे मजहबी मार ने, वो दसो केड़ा है। मोड़े ही पका लो यही मजहबी नारा है। तवज्जो अगर तुहाडे कोल है तो तुसां च लेना नहीं। हुण जिन्हां दियां बाहीं हैन उतां खड़ियां करो। लै सुणिओ ओ यार ऐ उतां नहीं जे हुंदा, ये साडे बाबे भी पेंशन लेनी होवे तो 5 घंटे दफ्तर वाले खड़े रहंदे ने, थकदे नहीं। जरे जरे पुछण हो अंगूठा लग्या है कि नहीं, इंज हथ करे ते गैरत नाल नारा मारना है लब्बैक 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 या रसूल अल्लाह, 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 लब्बैक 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 या रसूल अल्लाह। ताजदारे खत्म नबुव्वत, ताजदारे खत्म नबुव्वत, ताजदारे खत्म नबुव्वत। हंसते रहो तो बसते रहो। अल्लाह आप दी मोहब्बत सलामत रखे, अल्लाह आप नुश्ता ता फरमाए। सोहना लगदा रिज़वे बाबा, सोहना लगदा रिज़वे बाबा, सोहना लगदा रिज़वे बाबा, सोहना लगदा रिज़वे बाबा। खत्म नबूवत ते ओदा पहरा लगदा यार मिसाली,
پا لگدا خون حلالی عزت رسول سے کٹ جا کٹ جا کٹ جا ایہو دسدا رضوی بابا سوہنا لگدا ہے ایک اٹھیا تو سکیا ووٹ کو عزت دو ماں اس پارسل کرا چھڑی اگا عزت کیڑی رہ گئی ایک اٹھیا ہو سکیا میں آزادی کھو کے لے لینی ہے وہ چوک چھوڑن چھڑ کے تے آپ پتہ نہیں کیڑی بس تے چھڑ گیا کوئی بھی نہ لتا یہ سباب میں نسا منیا کیوں ہیں فیض آباد یعنی چوکوے ہر دانی غیر رضوی ظالم جتنا ظالم ہوئے ڈردا نہیں رضوی ایسے گل دا ماڑے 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 نہیں وکدا رضوی بابا سوہنا لگدا رضوی بابا تقریرہ لگ گئیں نہ ہو سکے شیخ الاسلام کسے آکھیا مجدد دورہ کسے آکھیا غوث زمان کسے آکھیا فلاں اس انی عزت ملن دے باوجود بھی اپنا تعارف بندیاں کی کرایا ہے کتا پاکے رسول اللہ دا بہو کے شور مچاوے ناموس رسالت گلشن اندر کوئی سور نہ پھیرا پاوے ختم نبوت ساڈا ایمان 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 ایہو دسدا رضوی بابا سوہنا لگدا رضوی بابا اس مرد کلندر دا سالانہ عرس پاک آ رہے ہیں نہ اتھے کوڈی دا میچ ہونا ہے نہ اتھے کرکٹ دا میچ ہونا ہے نہ اتھے کو تصویری نمائش لگنی ہے نہ موت دا کھو ہونا ہے نہ لکی ایرانی سرکس ہونی ہے جاندیاں بھی ختم نبوت دے نعرے تھے آندیاں بھی ختم نبوت دے نعرے 19 باقی اتھو دے جڑے ذمہ دران نے انہاں نہ رابطہ کر لیا جے تے وہ ہزار لگ بھی جاوے جدو کی دائی درنے تے جانا ہوئے تو دو پوچھ دینے مفت ٹیوٹا ہے بلے ٹھیکیدارا یہ دین ہر شے مفت نہیں دیندہ کدی کدی دین تے لا چھڑیے تو مڑ دین بکھا مرن بھی نہیں دیندہ صرف کچھ بھی نہ کرن جاوے ہے نہ اتنے تقریر کسے دی سنے ہیں نہ کسے دی گل سنے ہیں صرف انہا کدے کھڑو کے بندے روے ہے بے جن دے مزار تے ختم نبوت دا انہا کم ہو رہے ہیں انہا دی حکومت اچکنہ ہو سی اللہ آپ دیئے محبتہ سلامت رکھے اللہ آپ نشتہ تا فرمائے ہس دے رہو تے بس دے رہو وما علیہ جی 13 نو ہے نا ہاں یہ میں نے یاد ہے سی ایک